کنا یتیم کسے نو تے مر گئی جندی مائی اوے جڑکی نا یتیم کسے نو مر گئی جندی مائی ماوا باج یتیم تائیں آس امید نہ پائی ماوا جنت والیاں چھاواں ماوا جنت والیاں چھاواں تے لاڈل ڈاون سارے کوئی نہ کہے یتیم تائیں آ فرزند پیارے ماوا والے ماوا دے ول ماوا والے ماوا دے ول سو سو فریاد لیاون رو کر مویا ماوا والے آپ ہی چپ کر جاون مقام ابوائے حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال